او دے اندر اللہ کریم نے 5 چیزاں دا تذکرہ کیتا ہے اور فرمایا کہ 5 چیزاں دا علم میرے علاوہ کسے نو نہیں ہے، نہ کسے نبی نو علم ہے، نہ کسے ولی نو علم ہے، نہ کسے نیک بزرگ نو علم ہے، نہ کسے مفسر تے محدث نو علم ہے۔ وہ 5 چیزاں دا میں تذکرہ کراں گا۔ سب نالوں پہلے قیامت دا علم صرف اللہ کریم نو ہے۔ دوسرے نمبر تے فرمایا کہ بارش دا نازل ہونا وہ بھی اللہ نو علم ہے، اللہ تو علاوہ کسے نو علم نہیں۔ تیسرے نمبر تے فرمایا کہ ماں دے پیٹ دے اندر کیا چیز ہے او دا علم صرف اللہ کریم نو ہے۔ اور چوتھے نمبر تے فرمایا کہ بندے نے کل کیا کرنا ہے، کیا کمانا ہے، کیا کھانا ہے، اے دا علم صرف اللہ کریم نو ہے۔ اور آخری اور پنجویں گل کہ بندے نو اے نہیں پتا کہ میری موت کتنے آنی ہے، موت دا بھی اگر علم ہے تے میرے اللہ کریم نو ہے۔ کسے نبی ولی کسے بزرگ نو نہیں علم کہ میری موت کتنے واقعہ ہوئے گی، کنج واقعہ ہوگی، کس کفیت نال واقعہ ہوگی۔ آئیے اس آیت دے متعلق ایک حدیث میں رکھنا۔ نبی علیہ السلام کو سوال کیتا گیا کہ بندہ آیا، تفسیر ابن کثیر کے اندر حدیث موجود ہے۔ سوال سب نال پہلے وہ بندے نے ایک کیتا ہے، کہتے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم منو دسو قیامت کس دن آئے گی، کس وقت قیامت آئے گی، کنا کو وقت رہ گیا۔ دوسرے نمبر تے کہندا ہے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم ساڈے علاقے دے اندر کہہ سالی بڑی ہے تے دسو بارش کدن نازل ہوئے گی۔ پھر کہندا ہے کہ میری بیوی حاملہ ہے تے منو دسو کہ او دے پیٹ دے اندر کیا چیز ہے۔ اور اسی طرح کہنے لگا میرے ماضی جڑا گزرا ہے او دے دسو دے متعلق ہے، اور میری موت وقت دا سڑو۔ نبی علیہ السلام خاموش نے تے اللہ کریم نے قرآن نازل کر دیتا ہے۔ انہیں 5 سوال کیتے تے 5 سوالاں دا جواب اللہ نے سورۃ لقمان تے آیت نمبر آخری ہے۔ اپنے گھر جا کے تلاوت کرو، ترجمے نال پڑھو۔ سورۃ لقمان آخری آیت اندر اللہ کریم فرماندے نے 5 چیزاں دا علم صرف اللہ کریم کو لے۔ عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ 5 چیزاں دا علم صرف اللہ کو لے، نہ کسی نبی کو، نہ کسی ولی کو، نہ کسی بزرگ کو۔ پھر آیت پڑھی، آؤ میں تمہارے سامنے آیت پڑھا، اپنی بات کا آغاز کراں۔ اللہ ذوالجلال والاکرام کے فرماندے نے فرمایا ان اللہ عندہ علم الساعہ، بے شک اللہ کریم دے کول علم ہے قیامت دا دن کدن ہوئے گا۔ قیامت دا علم صرف میرے اللہ کول ہے، کسے بندے نو پتہ نہیں کہ قیامت کس دن آئے گی۔ کیوں؟ یہ اللہ نے ایک پوشیدہ رکھا ہے، کسے نو دسیا نہیں۔ کئی بندے کہندے نا سوال دیکھو نبی پاک علیہ السلام نے قیامت کی نشانیاں دسیاں ہیں۔ ہاں قیامت کی نشانیاں ضرور دسیاں لیکن قیامت دا وقت نہیں دسیا۔ قرآن پاک کے اللہ ذوالجلال والاکرام سورۃ اعراف دے اندر 180 تے 87 نمبر آیت ہے۔ اللہ کریم تے کے فرماندے نے فرمایا یسألونک عن الساعۃ ایان مرساہا، اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم اے تواڈے کولوں سوال کردے نے قیامت دے دن دا، اینا مرساہا کس وقت قیامت آئے گی، کس وقت قیامت برپا ہو جائے گی۔ میرے آقا علیہ السلام فرماندے نے کہ منو اللہ نے رسول بنا کے بھیجا ہے۔ سورۃ مکی اعراف، سورۃ اعراف مکے دے اندر مکے دے مشرک قریش جڑی نے او نبی علیہ السلام نو کہ کہندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم تسی کہندے ہو میں رسول ہاں، تسی کہندے ہو میں اللہ دا رسول، میری اللہ پاک میرے تے وحی نازل کردے نے، میرے تے قرآن نازل ہویا ہے، اللہ کریم میرے نال گلاں کردے نے۔ پھر ایانا مرساہا، پھر سانوں دسو نا قیامت کس دن آئے گی۔
تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ کریم فرماندے نے قل انما علمھا عند ربی، اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم انہاں نو کہہ دیو انما علمھا، بے شک ایدا علم یعنی قیامت دا علم عند ربی میرے رب دے کول ہے۔ کدے کول علم ہے؟ نبی علیہ الصلوۃ والسلام خود کہندے نے سورۃ اعراف آیت نمبر 187 دے اندر اللہ کریم فرماندے نے محبوب انہاں نو کہہ دیو قیامت دا علم میرے کول نہیں، میرے رب کول ہے۔ لا یجلیھا لوقتھا الا ہو، لا یجلیھا انہیں ظاہر کرنا ہے لوقتھا او دے وقت دے الا ہو مگر اللہ نے، یعنی اللہ کریم نے اون دا وقت ظاہر کرنا ہے، چھپا کے رکھیا ہے، کسی نو علم نہیں۔ کیوں؟ اللہ نے چھپا کے رکھیا ہے وہ دا وقت کہ قیامت کس وقت آنی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام خود کہہ رہے ہیں منو علم نہیں، اللہ نے چھپایا ہے، اچانک وقت آ جانی قیامت۔ آئیے صحیح مسلم دی حدیث ہے، نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے قیامت کس طرح آونی ہے، دو بندے نے خرید و فروخت کر رہے نے، ایک کپڑا لین والا ہے ایک کپڑا دین والا ہے۔ کپڑا دین والے نے اپنا تھان جڑا بے سامنے بچھایا ہے، کپڑا لین والا تھان دیکھ رہا ہے، کپڑا دیکھ رہا وے، آئیے خرید و فروخت نہیں ہوئی، آئیے کپڑے نو لپیٹیا نہیں، یہ قیامت برپا ہو جائے گی۔ قیامت کس طرح آ جائے گی؟ اچانک آ جائے گی۔ آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایک بندے نے دودھ جڑا او تیار کیتا ہے منہ دے قریب کرے گا، قیامت آ جائے گی، کسی نو پتہ بھی نہیں قیامت کس وقت آنی ہے، وہ نے منہ نال نہیں لایا تے قیامت آ جائے گی۔ کیونکہ قرآن کریم ہے سورۃ اعراف تے آیت نمبر 187 دے اندر اللہ کریم فرماندے نے کہ تواڈے کول سوال کردے نے محبوب صلی اللہ علیہ وسلم انہاں نو کہہ دیو قل انما علمھا عند ربی لا یجلیھا لوقتھا الا ہو، میرے اللہ نے انہوں چھپا کے رکھا ہے، انہوں اللہ کریم ظاہر کریں گے۔ ثقلت فی السماوات والارض، اور اللہ کریم فرماتے ہیں ثقلت بڑی بھاری چیز ہے، آسمان تے زمین دے اندر قیامت بڑی بھاری چیز ہے، بڑی وزنی چیز ہے، اتنی بھاری چیز ہے پہاڑ روح دی طرح ہو جان گے، تارے ٹوٹ جان دے تے چاند تے سورج روشنی ختم ہو جائے گی، اتنی بھاری چیز ہے۔ اللہ کریم فرماتے ہیں لا تاتیکم الا بغتۃ، وہ آوے گی تے اچانک آ جاوے گی۔ قیامت دا اے جی نبی علیہ الصلوۃ والسلام کو سوال کرتے نے تے تسی تے رسول ہو، قیامت دا متعلق دس دے رہو، تے میرے آقا فرماتے نے اے دا علم صرف میرے اللہ نو ہے۔ رسول ہون دا مطلب اے نہیں کہ قیامت دا علم ہوئے، رسول ہون دا مطلب اے نہیں کہ میں غیب جاننا، نہیں، جنہ میرے اللہ نے خبراں دتیاں نے غیب دیاں منو اونہ ہی پتہ ہے، او دے تو علاوہ منو نہیں علم۔ اگلی گل کے فرمایا یسألونک کأنک حفی عنہا، اے محبوب صلی اللہ علیہ وسلم تواڈے کول انج سوال کردے نے جس طرح تانوں سارا علم ہے، اے پوچھدے اس طرح نے، حالانکہ تسی انہاں نوں کہہ دیو پھر کہہ دیو قل انما علمھا عند اللہ، دو باری اللہ نے اس آیت ایک آیت دو باری آکھیا، ایک بار آکھیا قل انما علمھا عند ربی، قیامت دا علم میرے رب کول ہے، پھر دوسری باری کیا کیا قل انما علمھا عند اللہ، قیامت دا علم میرے اللہ کو ہے۔ یعنی پتہ چلا کہ قیامت دا علم صرف اللہ کو۔ سورۃ لقمان کے اندر جی اللہ نے فرمایا نا ان اللہ عندہ علم الساعہ، سورۃ لقمان تے آخری آیت ہے، گھر جا کے پڑھو، اللہ کریم فرماتے ہیں بے شک قیامت دا علم عندہ اللہ کو ہے، اور کسی کو علم نہیں۔ آئیے حدیث جبریل دے اندر بھی اللہ کریم نے ایدہ وضاحت فرمائی ہے۔ نبی علیہ السلام کو نا صحابہ کرام بیٹھے نے، صحابہ کرام بیٹھے تے ایک آیا بندہ
یعنی حضرت جبریل آئے انسانی شکل دے اندر. مشکات شریف دی پہلی حدیث ہے. حدیث جبریل دے نام تو بڑی مشہور ہے. تے آئے حضرت جبریل علیہ الصلوۃ والسلام, صحابہ کرام بیٹھے نے, صحابہ کرام فرماندے نے وہ بندہ آیا نبی علیہ الصلوۃ والسلام دے جڑا نا نال بالکل گھٹنے نال گھٹنا نال ملا کے بیٹھ گیا تے بیٹھ کے نا سوال کرتا ہے. اسی بڑے حیران ہوئے کہ نہ مدینے دا بندہ ہے, جے تے مدینے دا بندہ ہوئے اسی پہچان لویے, تے جے دوروں آیا تے پھر او دے والاں دے اندر مٹی کٹا ہوئے, کپڑے گندے ہون, کپڑے نے جڑا پا کے او بھی سفید بالکل صاف ستھرے, وال بھی بالکل صاف ستھرے. اسی بڑے حیران ہے تے سوال کی کرتا ہے؟ سب نال پہلے سوال کرتا ہے اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم مل ایمان, ایمان کی چیز ہے؟ تے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ تے ایمان, رسول تے ایمان, کتاباں تے ایمان, اور اسی طرح آپ نے فرمایا فرشتیاں تے ایمان, اچھی اور بری تقدیر تے ایمان لے کے آنا. کیتا انہیں کیا کہتا ہے صدقتا, تسی سچی گل کیتی ہے. صحابہ کرام فرماندے نے اسی پھر بڑے حیران ہوئے کہ سوال بھی آپ پہ کرتا ہے, تصدیق بھی آپ پہ کر رہا ہے. پھر دوسرا سوال مل اسلام, اچھا ایمان تے ہو گیا, تو اسلام کے وے؟ آپ علیہ الصلوۃ والسلام نے 5 چیزاں دسیاں, شہادت, نماز, روزہ, زکوٰۃ, اور اسی طرح آپ علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا حج کرنا. 5 چیزاں دسیاں, پھر انہوں نے کہا صدقتا, سچی گل کی. پھر کہتا مل احسان, اے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم احسان کے وے, نیکی کے وے؟ آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے اصل دے اندر احسان اور نیکی ہے وے کہ بندہ عبادت کرے اس طرح سمجھے کہ میں اپنے رب نو ویکھ رہا ہاں, میں اپنے رب نو ویکھ رہا. جڑا محبوب نو ویکھدا ہے تے او پھر اودی اگے پیچھے نظر دھیان نہیں جاندا. اچھا آپ نے اگوں جڑے الفاظ بولے, آپ فرماتے ہیں اگر اینا بھی نہیں ہو سکتا کم از کم عبادت اللہ دی اس طرح کرو کہ میرا رب منو ویکھ رہا وے. پہلا سٹیپ, پہلی منزل جڑی انج بندے دا ایمان ہوے عبادت کردیاں کہ میں اپنے رب نو ویکھ رہا. جے اینا بندے کو نہیں ایمان یا اینا نہیں بندے کو, تے بندہ کم از کم اینا جو سوچ دے نال نماز پڑھے کہ میں اپنے رب نو ویکھ رہا. پھر اگلے طرح سوال کے کرتا ہے اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم منو دسو نا قیامت کی دن آئے گی. میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے جنہ تنو علم ہے اونا ہی منو علم ہے, یعنی تنو بھی علم کونی تے منو بھی علم کونی, قیامت کا دن آئے گی. آپ نے نہیں فرمایا کہ ما ادری یا لا عالم, میں نہیں جانتا, منو علم نہیں, بلکہ آپ فرماتے نے جڑا پوچھن والا تنو بھی علم کونی تے منو بھی علم کونی, میں سید البشر ہاں, میں سید الانبیاء ہاں, میں امام الانبیاء ہاں, منو علم نہیں تے تو کیویں سید الملائکہ میں تو انہاں دا فرشتیاں دا سردار ہے, تنو بھی علم کونی. اے علم قیامت دا تے صرف میرے اللہ کلے نو ہے. آپ نے رسول لقمان دی آخری آیت پڑھی کے فرمایا ان اللہ عندہ علم الساعہ. آپ علیہ الصلوۃ والسلام فرماتے نے اے جبریل بے شک قیامت دا علم صرف میرے اللہ کلے نو میں, قیامت دا علم صرف اللہ نو میں. دیکھو نبیاں دے امام, امام الانبیاء ہو کے کہندے نے منو قیامت دا علم نہیں. پھر آپ نے کچھ نشانیاں دسیاں نے, قیامت دا علم نہیں, کچھ نشانیاں دسیاں نے. انہاں وچ 2 شاید نشانیاں آپ نے کہ فرمایا, آپ فرماتے نے کہ اے لونڈی اپنے جڑا وے یعنی جس طرح ماں باپ نے نافرمان بچے ہو جاندے نا, قیامت دی نشانی اے وے جس طرح اپنا اولاد کو بندہ اپنی لونڈی نال سلوک کرتا ہے نا تے ماں باپ نال ایسا سلوک کرے گا. لونڈی نہ غلام نال جس طرح سلوک کرتے ہیں, اسی طرح آپ فرماتے ہیں کہ اولاد اپنے ماں باپ نے اس طرح سلوک کرن دے قیامت دی نشانی ہے. نشانی ضرور دسی لیکن قیامت دا دن وقت نہیں دسیا, کیونکہ اللہ نے کیا فرمایا لا یجلیھا لوقتھا, ایدا وقت اللہ نے ظاہر خود کرنا ہے, کسی کو پتہ نہیں.
دوسری آپ نے نشانی اے دسی، اے جڑے بکریاں دے چرواہے نے، بکریاں چران والے، ایک وقت آئے گا عمارتاں بنان دے، بلڈنگاں بنان دے، پھر اپنی بلڈنگاں دے فخر کرن دے، اے بکریاں چران والے تے جاؤ نا عرب مالک دے اندر، سب نال اونچیاں بلڈنگاں عرب مالک دے اندر، او جڑے بکریاں چراندے سی اج بلڈنگاں دے مالک بن گئے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماتے نے اے بھی قیامت دی نشانی ہے۔ تیسری نشانی آپ نے کیا فرمایا؟ آپ فرماتے نے عورتاں بے حیا ہو جان گیاں، ایسا لباس پہن گیا کہ لباس سے پایا لیکن جسم سارا نظر آئے گا۔ آپ نے نشانی دسیے لیکن قیامت دا دن نہیں پتا، صرف اللہ کریم نو پتا ہے۔ آئیے اسی طرح اللہ کریم اگلی جو دوسری گل ہے، 5 چیزاں اللہ نے اپنے کو رکھیاں نے، او دا علم صرف اللہ نو ہے۔ پہلی گل کے دسیے قیامت دا علم، دوسرا کہ فرمایا وَيُنَزِّلُ الْغَيْثَ، بارش نازل ہونا، بارش نازل ہونی ہے، یہ کنوں پتا ہے؟ صرف اللہ نے۔ کئی دیکھو نا سی ویکھنے نیٹ تے ویکھنے کہندے نے فلاں جگہ تے اینی بارش ہوگی، اینے فیصد ہوئے گی، لیکن سچی کو نہیں، اندازے ضرور نے، سچی نہیں کہ کنی بارش ہونی ہے، کتنے بارش ہونی ہے، کس حالت کے اندر بارش ہونی ہے، یہ صرف اور صرف میرے اللہ نو پتہ ہے، کیونکہ وہ بارش نازل کرنے والا ہے۔ جڑا بارش نازل کرنے والا ہے انہوں زیادہ پتہ ہے کہ سانوں زیادہ پتہ ہے؟ وہ اللہ نو پتہ ہے۔ اسی تے کسی اسباب دے نال، کسی چیز دے نال چیک کر کے دسنا ہے، وہ میں تے بہ کے نہیں دس سکدا۔ وڈے نال وڈا سائنسدان لے وہ نہ کو بہ جاتے تے منوں دس کتنے بارش ہونی، نہیں دسے گا۔ مشینری دے ذریعے، اسباب دے ذریعے اندازہ لگائے گا، پکی گل پھر بھی نہیں۔ بارش اللہ نازل کرنے والا تے منگی دی بھی کتے کو بارش، پھر اللہ کو بارش منگنی ہے۔ دیکھو نا میلے سے لگن لگے نے ماشاءاللہ، میلے دا سیزن آ گیا نا، گرمیاں ہوندیاں نے، بندے کہندے نے چلو میلے لگ گئے تو رات سونا تے گیا کو نہیں، چلو میلے تے جا کے نا اسی یاشی تے فحاشی کر آونے، جو انہاں دے نظریات نے، تے جس وقت اوتھے جاندے نے تے ایک موسم ہی بارش والا ہے۔ اے ساون بھدرا بارش دے موسم ہوندا نا، میلے لاؤ نہ لاؤ بارش ہونی ہونی ہے۔ اللہ نے ایک نظام بنایا ہے تے او جڑے بزرگاں نو منن والے نا، بزرگاں نو الحمدللہ اسی مننے ہاں، لیکن بزرگاں نو اسی بزرگ مننے ہاں، ٹھیک ہے نا۔ او جس طرح مندے او کہندے نے دیکھو جی بارش نازل ہوئی کیوں ہے؟ تو میلہ بابا جی لگیا سی نا، بزرگاں دا میلہ لگیا تے دیکھو بارش ہو گئی، رحمت ہو گئی ہے۔ میرے دوستو اے نظریہ بالکل شرکیہ نظریہ ہے۔ بارش کیوں نازل کرتا ہے؟ اللہ نازل کرتا ہے نا۔ قرآن پاک میں کئی مقامات ہیں، سورہ بقرہ کھولو، دوسرا رکوع کھولو، اتنے بھی اللہ کریم فرماتے ہیں 80 بارش نازل کرنے ہیں، تواڈے واسطے بارش نازل کرنے ہیں تاکہ پانی آوے تے پانی دے ذریعے پھل اگن، سبزیاں اگن، تسی کھاؤ، تواڈے واسطے بارش ہے۔ تے جے اللہ بارش بند کر دے تے ساری کائنات مل کے بارش وسا سکتی نہیں، وسا سکتی۔ صحیح بخاری مسلم دے اندر ایک واقعہ موجود ہے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دور خلافت، تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دور خلافت اندر بارش بند ہو گئی، اور نبی علیہ السلام نے زمانے کے اندر بارش بند ہو جاندی سی۔ آپ علیہ السلام باہر میدان کے اندر جاتے ہیں، جا کے پھر نماز استسقاء 2 رکعتاں پڑھتے ہیں، پھر دعا منگتے ہیں، تے جانے دی حالت کیسی ہے؟ پھٹے پرانے کپڑے پا کے، تے پھر بڑا عاجزی دے نال جانا، بڑا جڑا کمزور بن کے جانا، تے اللہ نے کہنا اسی اللہ کمزور ہاں، ساڈے اندر طاقت نہیں، اے اللہ بارش تو وسانی ہے، اے اللہ اسی تیرے محتاج ہاں، اسی فقیر ہاں، تو عطا کرنے، تو غنی ہے، تے اللہ سانو بارش دے دے۔ دعا کر دے تے بارش آ جاندی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دور ہے، نبی علیہ السلام تے فوت ہو گئے، حضرت عمر نکلے نے، آپ دے چاچا عباس بھی نال نے رضی اللہ تعالیٰ عنہ، تے آپ نا دعا کینج کردے نے، اللہ نو کہندے نے اللہ، حضرت عمر فرمان لگے نے رضی اللہ، اے اللہ پہلے اسی تیرے نبی نال آمدے سی، تیرے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا منگدے سی، اے اللہ تو بارش نازل کرتا ہے،
بارش کون نازل کرتا سی؟ اللہ تو نازل کرتا سی. تیرے نبی دعا منگتے سی, تیرے در تے آ کے گڑ گڑاندے سی. اے اللہ اج تیرے نبی تے کوئی نہیں, اے نہیں وسیلہ نہیں پایا کہ اے اللہ تیرے نبی دا وسیلہ پانے ہاں, اے اللہ تیرے نبی دی قبر ساڈے کولے سی وسیلہ پانے, نہیں بلکہ کہنے لگے اے اللہ اسی تیرے نبی دا چاچا زندہ موجود ہے, اے اللہ اسی اس اینو لے کے آیا, اے اللہ اے تے دعا منگے گا, اے اللہ تو اپنے نبی دے چاچے دی حیا کر کے اے اللہ سانو بارش دے دے. دیکھو نا دعا کیوں منگی ہے, تے دعا منگی کدے کولوں ہے؟ اللہ کو منگی نے. وسیلہ کینوں بنایا؟ نیک بندے تے زندہ نو بنایا, فوت شدگان نو وسیلہ نہیں بنایا. کہ اللہ نے اس وقت بارش نازل کی تھی. تے بارش کون نازل کرنے والا ہے؟ اللہ. تے اللہ کریم فرماتے نے وَيُنَزِّلُ الْغَيْثَ, کہ دوسری گل علم کدے کولے بارش دا؟ اللہ کو. پہلی گل قیامت دا علم اللہ کو, دوسری گل ہے کہ وَيُنَزِّلُ الْغَيْثَ, بارش کتھے نازل ہونی ہے, کنی نازل ہونی ہے, کس حالت دے اندر نازل ہونی ہے, او دا علم اللہ کو. تے اگلی تیسری گل کہ اللہ ذوالجلال والاکرام کے فرماتے نے فرمایا وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ, تیسری گل کہ اے دا علم کہ ماں دے پیڑ دے اندر کی چیز ہے. ماں نے نہیں آکھیا ما فی الارحام, کہ ماں دے پیڑ دے اندر کے وے. بڑی بڑی مشیناں آ گیا, دیکھو نا وہ چیک کرتی ہیں کہ بچہ کہ بچی ہے, چلو اینا تے مان لے. لیکن جڑا اللہ کریم فرما رہے ہیں نا بتا کہ ماں دے پیڑ دے اندر کے وے, کالا کہ گورا ہے, نیک ہے بد ہے, اے کس طرح دا ہوئے گا؟ امیر ہوئے گا غریب ہوئے گا, اے کس وقت پیدا ہوئے گا؟ ایدا علم کنوں ہے؟ اللہ نو. مشینریاں بڑیاں نکلیاں, لیکن حقیقی جڑا معنی ہے نا کہ نیک کون ہوئے گا کہ بد کون ہوئے گا, کالا ہوئے گا گورا ہوئے گا, سندا گا کہ نہیں سندا, ویکھن والا ہوئے گا کہ نہیں ویکھن والا ہوئے گا, بولن والا ہوئے گا کہ نہیں بولن والا ہوئے گا. دسو ایدا علم کنوں ہے؟ صرف اللہ نو ہے. مشینری اے دس سکتی ہے وہی اندازہ کہ لڑکی ہے لڑکا ہے, اے نہیں دسے گی نیک ہے کہ بد ہے, اے نہیں دسے گی ماں باپ دا فرما بردار ہے کہ نہ فرمانے. ایدا علم کنوں ہے؟ صرف میرے اللہ نے. اگلی چوتھی گل کی سی؟ اللہ کریم فرماندے نے وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا, فرمایا کہ تانوں نہیں پتا کہ تسی کل کی کرو گے. من دسو تانوں پتہ ہے میں کل کی کرنا ہے؟ کئی باری تواڈے نال ہویا, میرے نال ہویا, میں سوچنا کل میں فلاں کام کرنا ہے فلاں کرنا ہے, لیکن ایسا ہوندا ہے کہ وہ کام کر سکتا ہی نہیں بندہ. کیوں کہ اللہ کریم فرماندے تو سوچیا وے لیکن تیری سوچ دے مطابق میں نہیں کیتا, بلکہ اپنی میں قدرت بھائی ہے کہ جو میں چاہنا وہ ہوندا ہے, جو تو چاہنا ہے وہ نہیں ہوندا. کیونکہ میں جاننا کل کی ہونا ہے, ٹھیک ہے نا, تانوں پتہ نہیں. اور یاد رکھو قرآن پاک دے کئی مقامات نے اللہ کریم نے فرمایا کہ جڑے نیک بندے نے اللہ دے ولی نے انہاں نوں بھی پتہ نہیں کل کی ہونا ہے, ٹھیک ہے نا. حضرت نوح علیہ السلام دا اللہ کریم نے قرآن پاک دے اندر تذکرہ کیتا ہے. اوتھے بھی فرمایا اے نوح علیہ السلام انہاں نوں کہہ دیو کی کہنا ہے؟ ان تین چیزاں. پہلی گل اے کہنی ہے انہوں آکھو کہ میں غیب نہیں جاندا, غیب صرف اور صرف میرا اللہ جاندا ہے. اور اسی طرح فرمایا کہ انہوں نے اے بھی کہہ دو میں فرشتہ نہیں, میں نوری نہیں, میرے کو غیب دے خزانے بھی کونی تے میرے کو میں نوری بھی نہیں. پھر آپ علیہ السلام اللہ خود فرماندے نے سورۃ انعام دے اندر اللہ ذوالجلال سورۃ اعراف دے اندر اللہ ذوالجلال والاکرام اس طرح فرماندے نے, فرمایا محبوب صلی اللہ علیہ وسلم نے کہہ دے آیت نمبر 188 دے اندر, پہلے میں 87 پڑھی ہوں 88 دے اندر, اوتھے فرمایا محبوب صلی اللہ علیہ وسلم انہوں کہہ دے وہ لا املک لنفسی نفعا ولا ضرا الا ما شاء اللہ وَلَوْ كُنْتُ عَالَمُ الْغَيْبَ, اگر میں جاندا
मेरे नाल कल की होना है, लस तक सर तू मिनल खैर, ते मैं खैर ही जमा कर लंदा। आप अली सलात इस्लाम के फरमाते ने अगर मनु पता होंदा, मनु गैब का इलम होंदा, एक होंदा कोई गैब की खबर देना, अल्लाह अपने महबूब को गैब दी खबर देंदे रहे, लेकिन जिहड़ा कुल्ली तौर पर गैब जानदा सिर्फ अल्लाह जानदा, जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नहीं जानते। खुद आप फरमाते ने अगर मैं जानता गैब तो मैं खैर इकट्ठी कर लंदा, ते अगले के वामा मसनी सू, ते मनु कोई तकलीफ ना पहुंची। मनु पता होंदा ना मैं ताइफ के अंदर जाना है, ते मेरी उन्हें सुननी को नहीं, पत्थर मारने ने, ते मैं ताइफ के अंदर ना जाता। अगर मनु इलम होंदा, सही मुस्लिम के अंदर बुखारी के अंदर वाकया मौजूद है, नबी अली सलात इस्लाम के कोल कुछ बंदे आए, कह लगे सानू कोई कारी देवो, असी तबलीग वास्ते लैके जाना है। आपने 70 कारी, किन्ने कारी 70 कारी दिते, एलो जी तबलीग वास्ते लै दो। नबी अली सलात इस्लाम ने जेडे अपने शगिर्द बनाए सी, मजावर नहीं बनाए सी, बल्कि मुजाहद बनाए सी, मुबल्लिग बनाए सी। ते साडे जेडे असीं जेडे इस्लाम दे बड़े दावेदार हां, साडे केड़े के बनांदे ने, कोई मुजावर बना रहा है, कोई सूफी बना रहा है, कोई किस तरह का बना रहा है। नबी अलैहिस्सलाम ने उन्होंने मुबल्लिग बनाया, मुजाहिद बनाया, ताजर बनाया, हर शोबे के अंदर आप अलैहिस्सलाम ने उन्होंने रहनुमाई की है। आपने 70 कारी भेज दिते, ते एक मुकाम आया, ते उत्थे उन्होंने क्या किया, उन्होंने शहीद कर दिता। 2 बच के शायद आप अलैहिस्सलाम अल्लाह ने वही के जरिए, किदे जरिए, वही के जरिए दस्या कि जे तुहाडे कोल 70 कारी लैके गए ने तबलीग का बहाना ला के, उन्होंने 70 कारियां शहीद कर दिता। आप अलैहिस्सलाम बड़े गमगीन होए, परेशान होए। आपने एक पूरा महीना उन्हां वास्ते बदवा की, फजर की नमाज के अंदर आपने उन्हां वास्ते बदवा की। आपने फरमाया अल्लाह उन्होंने लानत बरसा, अल्लाह उन्होंने जलील रसवा कर दे। मनु दसो अगर नबी अलैहिस्सलाम गैब जानते होंगे, आप के फरमाते ने लस्तकसरतु मिनल खैर, मैं खैर जमा कर लंदा, मैं अपने 70 कारी शहीद ना करवांदा। अल्लाह करीम यही फरमाते ना, सूरह लुकमान की आखिरी आयत घर जाके पढ़ियो। अल्लाह करीम फरमाते ने कि तुहानू नहीं पता कि कल तुहाडे नाल की होना, तुसी क्या करना है। ते आखिरी गल करी 5वीं फरमाया कि वमा तदरी नफ्सुन बि अय्यि अर्दिन तमूत, तुहानू नहीं पता कि तुहाडी मौत किस वक्त ते किस जगह ते होएगी, किस हालत के अंदर होएगी। मौत का वक्त, मौत की कैफियत, और इसी तरह मौत आमनी कित्थे वे, ये सिर्फ और सिर्फ मेरे अल्लाह नू पता है। किसी नबी नू, किसी वली नू नहीं पता कि मेरी मौत कित्थे वाक़ई होगी। ये ते अल्लाह पाक को दुआ मंगया करो, अल्लाह मौत आए ते अल्लाह शहादत की मौत दे दी, अल्लाह मौत आए नमाज पढ़दे मौत आ जाए, मौत आए अल्लाह का जिक्र करदे मौत आ जाए, अल्लाह मौत आए जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ते दरूद पढ़दे मौत आ जाए। देखो ना, मैं एक साडे ना अलामा एहसान लाई शहीद रहमतुल्लाह बकी कब्रस्तान के अंदर खड़े ने, उत्थे पढ़ते सी ते जाके ना खलो के ना बकी के अंदर दुआ मंगते हैं, कहते अल्लाह ए अल्लाह एक बकी कब्रस्तान बड़ा वसी हो गया है, ए अल्लाह में गुनाहगार नूं भी वसी अपना कब्रस्तान बकी कब्रस्तान के अंदर अल्लाह जगह दे दे। ये दुआ मंगी ते फिर अल्लाह ने वो दुआ कबूल किंज की। धमाका कित्थे होया उन्हां दा, लाहौर के अंदर मनारे पाकिस्तान से धमाका उत्थे होया, फिर होर भी बंदे शहीद होए ने। लेकिन वेखो अल्लाह ने दुआ कबूल किंज की है। उथों सऊदी वाले ने अपना जहाज भेजा, इथों लैके उत्थे गए ने, ते मौत कित्थे आई, रियाद विच। उत्थे मौत आई, उत्थे जनाजा पढ़ाया, मस्जिद नबवी जनाजा पढ़ाया, ते जिस वक्त जनाजा पढ़ाने तो बाद कबर की वारी आई तो उन्हें बकी कब्रस्तान के अंदर हजरत उस्मान रजी अल्लाह तआला कदमां दे विच दफन किया। एवें कि इंसान को कोई पता नहीं मौत कित्थे वाक़या हो जाए, लेकिन हमेशा दुआ करया करो अल्लाह मौत आए तो अच्छी मौत आए,
अल्लाह मौत आए तो कफन भी नसीब होए तो कबर भी नसीब हो जाए। ये सानू पता तो नहीं कब कितने साडी मौत आए। कई ऐसे ने जिहड़े परिंद ते चरिंद खा जाते हैं, कई ऐसे ने पानी में रुड़ जाते हैं, कई ऐसे ने उन्होंने कबर ही नहीं बनती। ते अल्लाह को हमेशा दुआ करो, अल्लाह मौत ते आमनी आमनी है, जाना सब ने, मैं भी जाना, तुसी भी जाना है। ते अल्लाह को दुआ करो अल्लाह पाक मौत आए तो अच्छी मौत आए। अल्लाह जिस मौत आए तो मौत तो बाद अल्लाह सारा जनाजा होए, उस बाद अल्लाह कफन का भी बंदोबस्त होए, कबर का भी बंदोबस्त होए। अल्लाह पाक अमल की तौफीक अता फरमाए। 5 चीज़ां रखियां ने अल्लाह करीम फरमाने ने, 5 चीज़ां इलम सिर्फ अल्लाह को, अल्लाह तो अलावा किसी ना नेक बंदे को, ना बुजुर्ग को, ना पीर को, ना नबी को, किसी को इलम नहीं, सिर्फ अल्लाह को इलम है। पहली गल क़यामत का इलम अल्लाह को है। दूसरी गल कि बारिश कित्थे नाज़िल होनी है, किन्नी नाज़िल होनी है, किंज नाज़िल होनी है, अल्लाह को इलम है। तीसरी गल कि इंसान जिहड़ा औरत दे रहम दे अंदर बच्ची या बच्चा नेक है, बद है, काला है, गोरा है, किस तरह का होएगा, इसका इलम सिर्फ अल्लाह को है। और चौथी गल है कल मैं के करना है या तुसी के करना है, ये अंदाजा हो सकता है, पक्की गल नहीं कि होएगा मेरे नाल या मैं के करना है, ये सिर्फ अल्लाह को पता है। पंजवीं गल है मौत का इलम, किस वक्त आनी है, किंज आमनी है, एक बहाना ही बनना। देखो ना, मैं सोचना मैं तो रहना पाकिस्तान, तो मैं तो बाहर जाता ही नहीं, तो मैं मेरी कितने मौत दूसरे मुल्क किंज आएगी। अल्लाह बहाना ऐसा बनाता है कि बंदा मजबूर हो जाता है, या किस तरह को मजबूरियां बंदे लै जांदियां ने। कई वार क्या सुने, देखो ना, बंदा गया यूरोप मुल्क के अंदर, चंद दिन चंद महीने बाद क्या हो गया, फौत हो गया। करन के गया सी, मजदूरी करन गया सी, ओदियां ख्वाहिशात के सी कि मैं जावांगा, मैं घर बनावांगा, शादी करांगा, बच्चों को याशियां करावांगा, माँ प्यो पैसे देवांगा, फलां दे उधार लावांगा। लेकिन उन्होंने क्या पता सी मेरी मौत लिखी है फलां जगह। हजरत सुलेमान अलैहिस्सलाम दे वाक़या भी है ना, एक बंदा क्या करता है, वो आंदा तो सुलेमान अलैहिस्सलाम के कोल फरिश्ता रूह कड्ढण वाला आंदा है, तो वेखदा इत्थे ओदी रूह तो उत्थे निकलनी है। उन्हें जो वेख्या ना फरिश्ते ने, तो वो बंदा डर गया। उन्हें आख्या जे सुलेमान अलैहिस्सलाम मनु इंज करो, मेरा दिल घबरांदा पै, मनु के दूर जिहड़ा ना हुक्म दे वो वाह नूं वो छड्ड आवे। वाह नूं हुक्म दिता, वो के जंगल के अंदर बड़ी दूर फरिश्ता उत्थे गया, रूह कब्ज़ कर ली। फिर फरिश्ते आके दस्या कि अल्लाह ने इहदी रूह का हुक्म दिता सी कि फलां जगह ते मौत आनी है, तो मैं आया तो मैनू वेख्या घबरा गया, तो उन्हें आख्या मैं उत्थे छड्ड आवो। एक बहाना ही बनता है। तो अल्लाह को दुआ करो अल्लाह पाक अच्छी मौत दे, अल्लाह पाक साड़ी मौत भी आए ईमान और इस्लाम की हालत में मौत आए।